الحمدللہ والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اہل اسلام، اللہ رب الرحمن نے حقوق اللہ تو بعد حقوق العباد دی ترغیب دیتی ہے۔ حقوق العباد دے اندر والدین دے حقوق تو بعد رشتے داران دے حقوق جڑے نے سر فرست نے۔ اللہ پاک نے جتنے زیادہ رشتے داران دے حقوق دی اہمیت بیان کیتی ہے، اسی اونی زیادہ سستی دا شکار ہاں، غفلت دے اندر پڑے ہوئے ہاں۔ اج خانداناں دے اندر لڑائی جھگڑے نظر آ رہے نے، ناراضگیاں نظر آ رہی نے۔ باپ بیٹے دے نال نہیں بولدا، بیٹا باپ دے نال نہیں بولدا، ماں بیٹی دے نال ناراض ہے، بیٹی ماں دے نال ناراض ہے، چاچا بھتیجے دے نال ناراض ہے، بھرا دے نال ناراض ہے۔ دوستو، اے ناراضگیاں جیڑیاں نے نسل در نسل چلدیاں جا رہیاں نے، حتیٰ کہ ساڈیاں اولاداں نوں بھی نہیں پتا ساڈے وڈے لڑے کیوں نے۔ اگر وچوں گل بولی جائے وہی ناراضگی کیوں ہوئی ہے، تو میرے بھائیو پتہ چلے گا گل کچھ بھی نہیں۔ چھوٹیاں چھوٹیاں لڑائیاں، چھوٹیاں چھوٹیاں باتاں تے شکویاں تو آج رشتے داری دی حرمت نو پامال کر دیتا گیا ہے۔ آئیے آج دے اس مختصر بیان دے اندر میں صلہ رحمی دی اہمیت کا تذکرہ کرنا چاہنا، تاکہ ساڈے اندر صلہ رحمی دا جذبہ پیدا ہوئے۔ حقیقت دے اندر میں ٹوٹے ہوئے خانداناں نو جوڑنا چاہنا، میں خانداناں دیاں صلح کرانا چاہنا، میں اجڑے ہوئے خانداناں نو آباد کرنا چاہنا۔ اللہ بھائیو، صلہ رحمی آندے کنوں نے؟ رشتے داراں دے حقوق دا خیال رکھنا، انہاں دی خوشی تے غمی دی اندر شامل ہونا،
دکھ تے سکھ دے اندر شامل ہونا، اللہ اللہ انہاں دے گھر آنا تے جانا، بیمار ہو جائے تے پتہ لینا، احسان کرنا، اگر رشتے دار ماڑا ہے تے اودی مدد کرنا، تعاون کرنا، ہر لحاظ دے نال رشتے دار دا خیال رکھنا، انہوں صلہ رحمی آندے نے۔ یارو صلہ رحمی دی جڑا حمیت دا اندازہ لگایا جے، اے صلہ رحمی دا حکم اللہ نے صرف امت محمدیہ انہوں نہیں دیتا، بلکہ جیڑیاں پہلیاں امتاں گزریاں نے اللہ نے انہاں نوں صلہ رحمی دا حکم دیتا ہے۔ اے بنی اسرائیل تے اللہ بنی اسرائیل دے کولوں وعدہ لے رہا ہے۔ اللہ پاک نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ۔ اللہ پاک فرماندے نے جب اسی بنی اسرائیل والیاں دے کولوں وعدہ لیا عبادت کرنی ہے تے اللہ دی کرنی ہے، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے۔ اللہ اللہ جڑے تواڈے قریبی رشتے دار نے انہاں دے نال حسن سلوک کرنا ہے، احسان کرنا ہے، یتیماں تے کرنا ہے، مسکیناں تے کرنا ہے، وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، اور لوکاں دے نال گل کرنی ہے تے اچھی کرنی ہے، نمازاں پڑھنیاں نے، زکاتاں دینیاں نے۔ اللہ بنی اسرائیل دے کولوں وعدہ لے رہا ہے، اللہ فرماندے نے ثُمَّ تَوَلَّيْتُمْ، پھر تسی وعدے تو پھر گئے، مگر تھوڑے نے جڑے وعدے تے جمے رہے تے ڈٹے رہے۔ اور لوگوں اللہ نے اس آیت دے اندر صلہ رحمی دی حمیت دا تذکرہ کیتا ہے۔ اس صلہ رحمی دا حکم اللہ نے پہلیاں امتاں نوں کیتا ہے۔ اس صلہ رحمی دا حکم جڑا ہے اللہ نے امت محمدیہ نوں کیتا ہے۔ 5واں سپارہ تے سورہ نساء اللہ فرماندے نے وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ اے صلہ رحمی دا حکم اللہ نے امت محمدیہ نوں کیتا ہے۔ عبادت کرنی ہے، کدی کرنی ہے؟ اللہ دی کرنی ہے۔ اللہ دے نال شرک نہیں کرنا، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے قریبی رشتے دار جڑے نے انہاں دے نال حسن سلوک کرنا ہے۔ یارو گل لمبی نہ ہو
بجائے اے صلہ رحمی دا حکم اللہ نے پہلیاں امتاں نوں ہی دتا ہے تے امت محمدیہ نوں ہی دتا ہے۔ اور نمبر 3 سن لو، اے صلہ رحمی اسلام دے جڑے پہلے احکامات نے انہاں دے اندر نبی مکے تو مدینے چلے گئے نے، مدینے دے اندر شور پہ گیا، ہر بندہ خوشی دے اندر ہے، عورتوں بھی استقبال واسطے نکلیاں نے، بچے بھی استقبال واسطے نکلے نے، بوڑھے بھی جڑے نے استقبال واسطے نکلے نے۔ لوگو سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ، اے یہودیت دے بھی بہت بڑے عالم نے، عیسائیت دے بھی بہت بڑے عالم نے، کہندے نے شور پہ گیا، اللہ دے نبی آگے، اللہ دے نبی آگے، اللہ دے نبی آگے، کہنے لگے میں بھی اگے ودیا، میرے اندر بھی جذبہ پیدا ہویا، میں ویکھیا میں بھی اللہ دے نبی نو ویکھاں۔ اللہ سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ کہندے نے میں اگے وددا گیا، میں اگے وددا گیا، اور جدوں میریاں نظراں سونے نبی دے چہرے تے پہ گئیاں، اور اینا حسن و جمال، اینا حسن و جمال، لوگوں میرے نبی ورگا سونا دنیا تے آیا بھی نہیں تے آنا بھی، میں گل مکا دے لگا، اور میرے نبی ورگا سونا دنیا تے آیا بھی نہیں تے آنا بھی، اور رب نے بنایا بھی نہیں تے بناونا بھی نہیں۔ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ کہندے نے جدوں میریاں نظراں سونے نبی دے چہرے تے پہ گئیاں، میں کیا ایڈے سونے چہرے والا جھوٹا نہیں ہو سکدا۔ اللہ دے نبی نے پہلا جڑا خطبہ مدینے اندر دیتا ہے، فرمایا یا ایھا الناس افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام صلوا باللیل والناس نیام تدخل الجنت بسلام۔ اللہ دے نبی مدینے دے اندر پہلا خطبہ دے رہے نے، فرما رہے نے اے لوگو سلام نو عام کرو، کھانا کھلایا کرو، صلہ رحمی کریا کرو، جدوں لوگ ستے ہون قیام کریا کرو، نماز پڑھیا کرو، اور بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی، اس مالک اگے رونے دی، تو رو رو عرش ہلا دے تو، او جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، سر سجدے اتھرو سٹ دی نہیں، اس اکھ نو ذرا سمجھا دے تو، دل کو دوشیاں دے تڑپا دے تو۔ فرمایا جیڑا بندہ یہ 4 کام کر لوے، تدخل الجنت بسلام، تے سلام دی دے نال رب دی جنت دے اندر چلا جائے گا۔ میں وقت دی کمی دی وجہ دے نال اپنی بات نو ایتھے ختم کرنا چاہنا، اے صلہ رحمی دی اہمیت دا تذکرہ کر رہا سا۔ صلہ رحمی دا حکم تے اللہ نے پہلیاں امتاں نوں بھی دتا ہے، صلہ رحمی دا حکم جیڑا امت محمدیہ نوں بھی دتا گیا ہے، اور صلہ رحمی اسلام دے جڑے پہلے احکامات نے انہاں دے اندر شامل ہے۔ اللہ دل تے کردہ سی میں صلہ رحمی دی اہمیت دا تذکرہ کر جاندا، لوگوں صلہ رحمی دے فوائد تے نتائج تے ثمرات دا تذکرہ کر جاندا، اجڑے ہوئے خانداناں نو جوڑ جاندا، اور جناب جی اللہ ناراضگیاں ختم ہو جاندیاں، خانداناں دی اندر محبت تے پیار پیدا ہو جاندا۔